بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو، آج پیر دا دن ہے، تو پیر والے دن جملیرا بکرا منڈی لگدی ہے بورے والا دے نزدیک، تو میں بکرے منڈی دے وچ موجود ہاں۔ تو اج ماشاءاللہ اسی بکرا منڈی دے وچوں 7 بکراں دی لاڑ خریدی، تانوں کلا کلا جانور چیک کراواں گے، ویڈیو اینڈ تک ویکھنی ہے۔ تو ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے، جنہاں دوستاں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور نوں سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل سبسکرائب کرو تے ویڈیو لائک کرو، نال ہی گھنٹی دے بٹن دبا دیو۔ دوستو، پہلے نمبر تے تانوں اے جانور چیک کرا رہے، ماشاءاللہ مکھی، چینا، چپٹے سنگاں دے وچ ماشاءاللہ نکوڑا چیک کرو، لمبی پونچھ دے وچ پیا، تے کناں دی لینتھ دیکھو ماشاءاللہ، اے دیکھو جناب جالر پٹی تے سامنے ماشاءاللہ سفید اکھاں دے وچ پیا، تے موٹیاں لتاں دے وچ، تقریباً یہ عمر ہی تقریباً 10 to 11 مہینے۔ یہ دیکھو جناب، منہ بھی چیک کرا دینا، یہ دیکھو جی پہلے نمبر تے آ گیا، ہوں تم دوسرے نمبر تے جانور چیک کرنے ہیں، ویڈیو اینڈ تک ویکھنی ہے۔ دوستو، یہ دیکھو ماشاءاللہ آؤٹ کلاس بکرا ہے پیا، سفید اکھاں دے ماشاءاللہ تے چپٹے سنگاں دے وچ پیا، کناں دے لے تھوڑے سامنے تے لمبی پونچھ، لانگ لیگ موٹی لیگ دا یہ جانور ہے پیا ماشاءاللہ۔ جالر پٹی چیک کرو، نکوڑا چیک کرو ماشاءاللہ، ریئل طوطا فیس، یہ آ گیا دوسرے نمبر تے، تے منہ چیک کرا بھائی، یہ دیکھو جناب تقریباً 10 مہینے عمر ہے، یہ دوسرے نمبر تے آ گیا، تھوڑوں تیسرے نمبر تے جانور چیک کرنے ہیں۔ اے دوستو، تیسرے نمبر تے آ گیا ماشاءاللہ بران مکھی، چینا، زبردست برانڈ دے وچ، سفید اکھاں دے وچ، جالر پٹی چیک کرو ماشاءاللہ، اے دیکھو جناب ڈبل ہڈی دے جانور ہیں، پتہ ریٹ بھی تھوڑے نال شیئر کراں گے، کیمرہ نزدیک کر کے تھوڑے تے منہ بھی چیک کرا دینے ہیں۔ اے دیکھو جناب کھیرا، تقریباً 10 مہینے دی عمر ہے بھائی، یہ تیسرے نمبر تے آ گیا، چوتھے نمبر تے جانور چیک کرنے تے ویڈیو اینڈ تک ویکھنی ہے۔ اے آ گیا ماشاءاللہ کھٹا مکھی، چینا، زبردست برانڈ دے وچ بھی ماشاءاللہ، سفید اکھاں دے وچ، لانگ لیگ موٹی لیگ دا یہ جانور ہے بھیا، کناں دی لینتھ دیکھو ماشاءاللہ، تے اج بالکل بائیاں واسطے مناسب ریٹاں دے وچ جانور لے کے آئے ہیں۔ اے دیکھو جناب منہ کنفرم دکھا بھائی، تقریباً 10 مہینے دی عمر ہے بھائی، سینہ چیک کرو ماشاءاللہ بکرے دا، تے اج ماشاءاللہ سیم ٹو سیم کلر دا جانور لے کے آئے ہیں۔ تے دوستو، ایک ماشاءاللہ وائٹ کلر دا جانور لے کے آئے، سفید اکھاں دے وچ ماشاءاللہ، تے زبردست برانڈ دے وچ اے پی ہے ماشاءاللہ، اے دیکھو جناب سفید اکھاں دے وچ، منہ وچ کرا دینے ہیں، تقریباً 10 مہینے دی عمر ہے بھائی، انشاءاللہ قربانی تے لگن والے جانور ہیں پے سارے، بھی تانوں کلا کلا جانور چیک کرا رہے ہیں۔ تے دوستو، اے ماشاءاللہ اے بھی بران چینا آ گیا جانور ماشاءاللہ، اے دیکھو جناب جالر پٹی تھوڑے سامنے پئی، سفید اکھاں دے وچ، اے دیکھو جناب لانگ لیگ موٹی لیگ دا یہ جانور، لمبی پونچھ ہے بھائی، منہ بھی چیک کرا دینا ہے۔ اے دیکھو جناب اتھا پائیں اس، تقریباً 10 to 11 مہینے دی عمر ہے بھائی، اے دیکھو جناب جانور ماشاءاللہ تانوں سارے تسلیاں نال چیک کرا رہے ہیں۔ اے دیکھو جناب اے جانور ماشاءاللہ آؤٹ کلاس جانور ہیں پائے، ماشاءاللہ بریڈر ٹائپ بکرے ہیں پائے، اے دیکھو جناب یہ دا منہ بھی چیک کرا بھائی تسلی نال، ہاں ہاں پھڑ لے منہ پھڑ لے، اے دیکھو جناب یہ بھی تم تسلی نال چیک کرا رہے ہیں، سارے جانور کھیرے تو کٹھے جانور چیک کرنے ہیں۔ اے دیکھو جناب 7 بکرا دی ماشاءاللہ لاٹ ہے پئی، تے تو کٹھے جانور چیک کرا دینے ہیں، تے تھوڑا ریٹ شیئر کرنے ہیں، سوری۔ تے دوستو، جس میرے بھائی نو اے جانور خریدنے ہوں، کوئی 40,000 یا 45,000 نہیں، فائنل 36,000 روپیہ ریٹ ہے پیا، تے پیار محبت ہی ہو جاسی، یعنی فائنل تم 34,000 روپئے نصاب مل سکے، جڑا بھائی کٹھے جانور لئی سی، تے نمبر ساڈے سکرین تے چلدا پیا، جس میرے بھائی جانور خریدنے، ساڈے نال رابطہ کر کے جانور خرید سکدے نے، کارگو دی سہولت پورے پاکستان دے وچ۔ تے دوستو، ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک اور میرے چینل عابد علی ٹی وی حاصل پور نو سبسکرائب کریں، شکریہ، اللہ حافظ۔